اللہ پاک فرماندے نے میرے خلیل نے میرا کنڈا کھڑکا دیتا ہے تے عرض کر دینے رب حب لی من الصالحین، عرشاں والے مینو نیک پتر دے دے۔ ایک ہور نبی ان دی عمر 100 سال تو ٹپ گئی جے، نبی اللہ دی عمر 120 سال ہے تے بیوی دی عمر 100 سال ہے۔ حضرت زکریا علیہ السلام پڑھ رب دا قرآن تے بند کمرے دے اندر حضرت مریم دے سامنے بے موسمے پھل ویکھے، او بے موسمے ویکھ کے نا فرمایا یا مریم انا لکی ھذا، نی مریم ابے موسم پھل کتھوں آئے نے؟ کدے تم ہی اپنی بیٹی نو پوچھ لے کرتی یہ آ چیز میں تو کدے لے آندی نہیں، تیرے کولوں کتھوں آئی؟ جڑی چیز تو نہیں لے آنا ہے تے گھر وچ ہے کتھوں آئی ہے؟ اسلام نے الحیاء من الایمان، غیرت حیا نو اللہ پاک نے ایمان کیا ہے۔ فرمایا یا مریم انا لکی ھذا، نی مریم اے بند کمریاں دے اندر کنڈیاں لگیاں نے، دروازے بند نے تے بے موسمے پھل رب نے بے موسمے دیتے تاکہ نبی دے دل وچ کوئی خیال نہ آ جائے۔ اور رب اپنے دی عزت والی بیبیاں دی جڑی بیبی جڑی تھی، سنی یار میرے جملے، جڑی بیٹی جڑی بہن جڑی ماں غیرت والی ہوئے گی، اللہ ان دی عزت تے حیا نو ہر جگہ بچائے گا۔ اللہ ان دی غیرت نو حضرت ثاقب صاحب جگہ جگہ تے اللہ بچائے گا۔ رب چاہندا تے موسمی پھل دیندا، بے موسمے دیتے نے کہ زکریا نبی دے دل وچ مریم دے بارے خیال نہ، اپنے انو رب کدے ذلیل نہیں ہون دیندا۔ فرمایا یا مریم انا لک ھذا، تے عرض کر دیاں نے قالت هو من عند اللہ، اے اللہ دے سونے پیغمبر، اے میرے خالو جان ماسڑ، اے میرے خالو جان، اے ساریاں کرم نوازیاں میرے اللہ دیاں نے، رزق مینوں میرے رب نے دیتا ہے، تو میری حفاظت کرن والا بھول گیا ہے تے پالن والے نے بند کمرے وچ وی میریاں پرورشاں کر لیاں نہیں، تو میری کفالت کرن والا میرا خیال کرن والا بھول گیا ہے، مگر پالن والا نہیں ہو بھلے آئی۔ حلال کھاؤ تینوں تیرا پالن والا نہیں بھلے گا، اس مالک نال تعلق تے قائم کر، کدے تینوں ٹھڈے نہیں لگن دے گا، جے لگ بھی گئے تے اپنی رحمت نال تینوں چک لے گا۔ بے موسم پھل ویکھے تے رب دے پیغمبر چلے گئے محراب اندر تے جا کے اللہ ذوالجلال دا کنڈا کھڑکا دیتا ہے، عرشاں والے رب کے اپیلاں کر دیتیاں، یا اللہ جے تم مریم نو بے موسم پھل دے سکنا ہے، جے میرا بھی موسم ٹر گیا، جے میرے بھی موسم اولاد والے ٹر گئے نے، تے مینوں ہی تے اولاد دے سکنا ہے۔ ہنالک دعا زکریا ربہ قال رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ اللہ دے پیغمبر نے مالک دا کنڈا کھڑکا دیتا ہے، عرشاں والے مینوں ایک بار ستا فرما دے،
مینوں ہی پتر عطا فرما دے۔ تے اللہ پاک نے فوراً اعلان فرما دیتا ہے، جبرائیل جا میرے پیغمبر نو محراب وچوں نکلن تو پہلے پہلے یا نبی دیاں خوشخبریاں عطا فرما دے۔ 120 سال دی بھی عمر ہو جائے تے اولاد نو پھر بھی دل ترسدائی، اولاد نو پھر بھی جی کردہ ہے، قدرتی محبت ہے۔ اے پتران دی فوج دیتی حضرت یعقوب نو، نریاں تیاں دیتیاں لوت محبوب نو، تیاں تے پتر دیتے حضرت ایوب نو، کیاں نو دیتا کچھ نائی۔ اور ادھر اے نبی شعیب تے پت کوئی نام، پیاں تیاں بکریاں چار دیاں۔ اے نبی شعیب تے پت کوئی نام، پیاں تیاں بکریاں چار دیاں۔ بھلا نہیں شعیب دا دل کردہ او جگے لذتاں اس بہار دیاں، پر مشرکاں کل دے انیاں نے شان سمجھیاں نہیں پروردگار دیاں۔ اے اولاد اپنے مبارک منبر تے کھڑے ہو کے جمعہ ارشاد پہ فرمان دے لے تے میرے نبی دے یار آپ دا جمعہ پہ سن دے لے تے میرے نبی دے دوویں شہزادے آئے، حسنین کریمین آئے، میرے نبی دے دنیا دے بھول آئے، جنہاں نو جگاں دے پیر چم دے وی نے، جنہاں نو سونے محمد پاک سنگ دے وی نے، جنہاں نو میرے نبی کدے سینے تے لٹا لیندے لے، کدے اپنی کمر تے سوار کر لیندے لے۔ انہاں شہزادیاں نو اماں جی فاطمہ نے لمیاں قمیضاں پوا دیتیاں، مسجد والے ٹور دیتا ہے، میرے پاک نبی دے اے شہزادے دروازے وچ بڑے لے، نانا جان نو ویکھ کے دوڑ لگا دیتی۔ کیوں جی بچے پیار کر دے نا نانیاں نال دادیاں نال پھر دوڑ دے نے چاہ نال۔ اے میرے نبی دے شہزادے انہاں دوڑ لگا دیتی، قمیضاں لمیاں پیراں میں چڑھیاں، زمین تے ڈگ پے۔ آمنہ دے لال نے خطبے دی پرواہ نہیں کیتی، میرے نبی نے جمعے دی پرواہ نہیں کیتی، میرے نبی نے اپنے موضوع دی پرواہ نہیں کیتی، میرے نبی نے اپنی گل دی پرواہ نہیں کیتی۔ میرے پاک نبی منبر تو اترے، جلدی نال شہزادیاں نو چک لے، چک کے اپنے منبر تے گول بیٹھا کے آپ فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ۔ اللہ پاک نے سچ فرمایا ہے، مال بھی فتنہ ہے، اولاد بھی فتنہ ہے۔ ویکھو میرے یارو، میرے شہزادے ڈگے نے، میں جمعے دی پرواہ نہیں کیتی، اپنے ڈگ دیاں شہزادیاں نو ویکھ نہیں سکیا تے چک کے سینے نہ لگا لیا۔ آئے پیار اولاد دا، آئے محبت دے، آؤ جڑا پیغام میں دینا چاہنا میرے دوستا جے اس اولاد نال پیار ہے، اس اولاد نال محبت۔ مینوں لگدا ہے بھی تسی 100 تے سانو رکھنا ہے بھی وہ کو نہیں دینے، اے نا گل کو نہیں چنگی، ایڈی نا گل چنگی کو نہیں۔ کوشش کریا کرو بھی علماء نو عزت نال شاپر وچ محبت نال اونج دیا کرو۔ اے ویلا مولا نال آپا گل مکائیے یار، ناراض نہ ہویا جے، پیسے اوندے تے کسے نو دکھ دے نہیں نا، سچی گل یار دسیا جے، پھر روپیے اوندے بھی کسے نو دکھ دے نے، پر میں آنا نہ مولیاں دے اتو سٹو نہ مولیاں دے اگے رکھو، جے دینے نے تے عزت نال دیو، نہیں تے دعاواں دے کے ٹور دیو، رازے کلا ہے۔ اے روپیہ 100 200 400 500 ہزار وکھا کے کی کرنا ہے؟ جے تو اللہ دی رضا لئی کسے نیک نو تحفہ دینا ہے ان دی جیب وچ پا دے، لے جنہ جنہ دینے ہونا مینوں ملن لگیا دے دیا جے، ہن جیب وچ رکھو انشاءاللہ۔ کیوں جی اگے تو ہی ایویں کرنا ہے،
नाराज तो नहीं पे होंगे भी अज किहड़े खाते ने खोल लैने भी किहड़े पासे जी क्यों जी सागब साहब। और मेरे भाई असल बात है आप अपने मनज नूं भी सियाणी है यार। आ पहले हदीस हाँ मैं हुण मैं चाचा जी सच्ची दसो भी मैं बोली जाना कि नहीं, ऐत तो ऐत भी लई होना ते हाले मैं कुरान अगे रखिया, मैं बड़ियां ऐतां पढ़नियां जे तुहाडे चेहरे एवें चमकदे रह तां मेरा ये माहौल मेरा ठीक हो गया। माहौल हुण तुहाडा पता नहीं किवें बनदा है। मैं तुहाडे कोल झूठ ते बुलाना नहीं भी थके तो नहीं, ये मैं नहीं आखना ते ना मैं तुहानूं अजमाइश च पाना है, क्योंकि हुण जे दो बंदे उठ पै ना तो मैं गल मुका देंगा। मैं समझ जाऊंगा भी मेरे वीर मेरे भाई मेरे जमाती आखिर इंसान ने थक पै ने ते मैं दिल उजारी नहीं करांगा इंशाअल्लाह। हाँ जी बाबा जी ये गल भी मेरा तो बुजुर्ग है बाप है, मैं तेरी गल दा मुल पा देंगा। सानू तो साढ़े साथदा ने भी ते साढ़े मेरे प्यो ने भी, प्यो मेरे आख्या जी पुत्र तेनू मौलवी बनाया, एक तेनू मंगता नहीं बनाया, मौलवी बन के रही मंगता बन के रही। दूजी मेरे प्यो ने आख्या भी पुत्र जे किसी को इज्जत कराउणी तो पहले अपना हाथ चुकना पैंदा है, अपना हाथ भी किसी को सलाम बुलाओगे तो तुहानू बुलाएगा, किसी की इज्जत करोगे तो तुसी कराओगे। उनको बंदा आप आकड़िया फिर आखे लोग मेरी इज्जत करने इंज गल नहीं जे बननी, क्यों जी इंज गल इंज नहीं जे बननी। इज्जत करो तो इज्जत कराओ, जे चाहते ना इज्जत करवानी तो पहले करने वाले बन जाओ। मैं ना बुजुर्गों सफेद दाड़ियां वाले ना खादम है इंशाअल्लाह नौकर हाँ। और मैं दुआ करना भी ऐस उम्र अंदर ऐस जज्बे नाल जेड़े बैठे ने अल्लाह सोने जिन्नी जिंदगी बाकी वो भी सोहनी कर दे, मौत भी ईमान वाली ते अल्लाह सोने क़यामत वाले दिन सोहनी सरकार दा साथ भी यार इंज मुहब्बत नाल दा आमीन ने ना उच्ची आखो मुहब्बत नाल आमीन। या अल्लाह कबूलियत दा वक्त है ते तेरी रहमत दे दरिया नजर पे आंदे ने, तेरे असी फकीर बंदे आ, अरशा वाले साढ़े सारे गुनाह ही मुआफ कर दे। या अल्लाह साढ़े मापियां दे भी मुआफ कर दे, अल्लाह साड़ियां औलादां दे भी मुआफ कर दे। अल्लाह पाक ने गल ते गौर कर दिया जाना, मेरे वल्ले तवज्जो करना। औलाद दा प्यार औलाद दी मुहब्बत बड़ी चीज ते बड़ी नेमत है। और मैं आओ इख्तिसार दे नाल गल नूं मुकावां, गल टोरां गल मुकावां, किसी खत्ते विच ले आवां। मेरे दोस्तों औलाद तो बड़ी नेमत कोई नहीं, मगर जितनी नेमत बड़ी है जितनी जितनी नेमत बड़ी है ओडा सवाल भी बड़ा होना जे रिज़्क़ बहुता इधर वेख्या जो हुण गल शुरू हो गई भाई, जे रिज़्क़ अल्लाह ने बहुता दिता है ते सवाल भी बहुता होना जे अल्लाह पाक ने नेमतां ज़्यादा दित्तियां ने। मेरे और तुहाडे पीरो मुर्शद मेरे और तुहाडे आका ओ मौला कायनात दे सरदार ते दो जहानां दी रहमत हज़रत मुहम्मद पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम। इधर मेरे पुत्रो वेख्या जे मेरे वल्ले अल्लाह तुहाडियां जिंदगियां बरकत करे। मेरे निके निके फुल इधर वेख्या जे और कर दे जाना, मेरे वल्ले तवज्जो करना। मेरे सोने पीर मेरे पाक पैगंबर दियां हदीसां ते भी गौर करना। मेरे पाक नबी दे फरमाना ते वसल्लम मैं जो तवज्जो करान लग पैंदा फिर गल होर पासे टुर जांदी। मैं आना भी मैं गल शुरू कर लवां ताकि इस पासे किसी नतीजे ते पहुंचीए। मैं अर्ज़ करन लगे भी औलाद जितना नेमत बड़ी है ना, रिज़्क़ जितना ज्यादा है सवाल ज्यादा है, जितनियां नेमतां ज्यादा ने सवाल। नबी पाक दे सामने अज करके खजूरां पेश कीतियां गईयां। सोने नबी पाक दे सामने लगदा है भी गर्मी दा मौसम सी, आप नूं ठंडा पानी पेश कीता गया है ते मेरे पाक नबी खजूरां खा के ताज़ियां ते ठंडा पानी पी के मदीने वाली सरकार ने फरमाया, कुरान पढ़िया है सूरतुल हाक्का दी आखिरी आयत पढ़ी है, फरमाया ला तुसअलुन्ना यौमा इज़िन अनिन नईम। मेरे पाक नबी ने अल्लाह पाक दा कुरान पढ़िया है कि मेरे यारो इन्हां नेमतां दे मुतालिक अल्लाह पाक ने क़यामत वाले दिन सवाल भी करना है।
کیوں جی اے جنازے کیوں رہ گئے 17 والیو گلاں سننیاں سنانیاں سمجھنیاں نے میں روایتی تقریر دا ہونا عادی نہیں ہن ڈر لگدا ہے پتہ نہیں کیڑے ویلے موت دا الارم وج جائے تے لوگاں نوں روایتی گلاں نہیں بلکہ اپنی بھی تربیت کریے میں اپنی جماعت دی بھی تربیت کراں میں اپنی بھی اصلاح کراں اپنے بزرگاں جواناں بیٹیاں دی بھی اصلاح کراں جڑے میرے کھانے پکان میریاں گڈیاں دے خرچے برداشت کرن میرے اخراجات برداشت کرن میں انہاں دے حق نہ ماراں اور لوگوں میں حق پہنچانا چاہندا جے اولاد دی وجہ تو ساریاں گلاں نے اولاد دے پیار دی وجہ تو ورنہ جوان بیوی نو چھڈ کے جانا غیرت مند بندے واسطے بڑا اوکھا دے جوان بیٹیاں نو چھڈ کے جانا غیرت مند بندے واسطے بڑا اوکھا دے او بیمار ماں نو چھڈ کے پردیساں میں جانا بڑا اوکھا دے بڈھے باپ نو چھڈ کے پردیساں میں جانا بڑا اوکھا دے اے پوچھو نہ جواناں نو جڑے فون کر کے روندے نے اگلے دن میں نے ایک فون آیا باروں مولانا میں پردیس رہنا تے میرا بابا بیمار رہندا ہے اگوں نو گل ہی نہیں سی آندی پئی انہوں گل ہی نہیں سی آندی پئی میں کہا ویرا رونا کیوں آندا میرا باپ بیمار ہے دعا کرو میرے باپ نو اللہ لمبی زندگی عطا یہ کوئی سوکھا ہے بڑے اوکھے معاملے نہیں ہیں بڑیاں اوکھیاں گلاں نہیں دعا کرو جڑے جوان پردیس نے اللہ انہاں دے ماں پیاں دی حفاظت کرے اللہ انہاں دی اولاداں دی بھی حفاظت کرے مجبوریاں نے جانا پہ جاندا ہے کون گھر چھڑ دے ہو کون میاں وطن چھڑ دے مجبوریاں اللہ اکبر اللہ انہاں ساریاں گلاں نو سامنے رکھ اولاد دے فکر دے اندر سارا کچھ کرنا ہے تے میں ہن جڑی گل کرنا چاہنا اللہ پاک فرماندے نے کو انفسکم واہلیکم نارا انہاں دے مکان دا فکر کر تیرے تے اللہ نے اولاد دا حق بنایا کیونکہ تیرے مکان دا فکر تیرے ماں پیاں نے کیتا ہے تیرے لی تیرے ماں پیاں نے جوڑے ہے تیرے لی تیرے ماں پیاں نے محنت کیتی ہے ایک قانون رب دا نظام رب دا ماں پیاں نے پڑھایا ہے اپاں پڑھ گئے ہاں اسی پڑھ گئے ہاں کو مکانہ تے جداداں زمینہ والے بن گئے باپ دی بنائی ہوئی گدی تے بہ گئے باپ دی بنائی ہوئی ٹھیری تے بہ گئے باپ دی بنائی ہوئی کوٹھی وچ بہ گئے باپ دی بنائی ہوئی گڈی وچ بہ گئے ایویں تو بھی اپنے تیاں پتراں لی جوڑنا ہے تے بنانا ہے فرض ہے تیرے تے مگر میں پوچھنا اوکھا ہو کے بھی ہو تیریاں ڈیاں گل گئیاں ہو تیریاں جوانیاں رول گئیاں تو جوان ہے تیرا دل کردہ ہے چنگے کپڑے پانو تو آنا میری خیر ہے ان میرا عبدالرحمن پاوے ہو میرا اکرام پاوے ہو میرا عبداللہ پاوے تو آنا میریاں بیٹیاں چنگا کھا لین میریاں اولاداں چنگا کھا لین میری خیر ہے تے رب دا قرآن کہندا ہے جویں نہ دی دنیا دی فکر ہے اویں نہ دی قبر دی بھی فکر کر اویں نہ دے ایمان دی بھی فکر کر اویں نہ دے جنت دی بھی فکر کر جے انہاں نو کنڈا لگے تے تینوں نیند نہیں آندی جے انہاں نو قبر وچ اگ لگ گئی تے تیرا کی بنے گا جے تینوں جنت ملے تے تیرا پتر جہنم دا بالن بن گیا میں غیرت مند تے دنا تے سمجھدار باشعور جوان تے بزرگ نو پوچھنا چاہنا تو کیویں برداشت کریں گا تیرے پتر نو رات بخار ہوئے تے تینوں نیند نہیں آندی تیرے بیٹی نو بخار ہوئے تے تیری بیٹی دی ماں بھی نہیں سوندی تے بابا بھی نہیں سوندا جے اس اولاد نو قبر وچ ماراں پیاں اس اولاد دی قبر جے برباد ہو گئی اس اولاد دی جے جہنم والا کھاتا کھل گیا پھر تو کیویں برداشت کریں گا اللہ پاک دے قرآن دے معنی نو سمجھے فرمایا کو انفسکم اے آفی جہنم تو بچ اے آفی جہنم تو بچ اے آفی جہنم تو بچ بزرگا آفی بچ میری بیٹی ماں بہن آفی بچ واہلیکم اپنے گھر والے
نو ہی بچا جہنم تو اج میں تے تو اپنا محاسبہ کریے اولاد دی آخرت والی تیاری کنے کو کروان دے پیاں اولاد نو دین والے کنے کو ٹور دے پیاں اولاد نو نمازاں والے کنے کو ٹور دے پیاں تے بزرگ یار میرا کو بزرگ نا اللہ واسطہ جے ناراض نہ ہوئے جے میں بطور سبق کی گل کر لگے ہاں کہ میرے کئی بزرگ ساری زندگی تہجد پڑھ دے ہیں گزار دیتی ہے تے پتر فرض بھی نہیں پڑھ دے پتر فرض بھی نہیں پڑھ دے مولوی صاحب تقریرہ کر دے ہیں زندگی گزار دیتی ہے تے پتر داڑیاں مون نے پتر بے دین نے پتر چور بن گئے پتر شرابی بن گئے پتر دین دنیا دار بن گئے دین نہ دے نیڑے ہو نہیں آیا پھر تو کی تیس اولاد دا پھر تو کی سوچے اپنی آخرت لئی تے تو تہجد بھی پڑھی ہے اپنی آخرت لئی تو داڑھی بھی رکھی ہے اپنی آخرت لئی تو ذکر بھی کرنا ہے اپنی آخرت لئی تو فکر بھی کرنا ہے اپنی آخرت لئی تو صدقے بھی کرنا ہے کدے سوچیا کر کے اپنی اولاد دی آخرت لئی کی تائی اپنی اولاد دا کننے کو فکر کی تائی اللہ پاک تے فرمان نے ایمان والے ہو تو اڈا تے حاکے بندہ ہے پڑھ سورۃ فرقان اور چل انہی میں پارے اندر قرآن پڑھ یار کدے فیس بک تو ہٹ کے قرآن میں ٹائم دے یار دنیا داری وچوں ہٹ کے کدی حضرت قاری شفیق صاحب نو کہے حضرت جی صبح ٹائم قرآن دیا 2 آیتاں دا ترجمہ شروع کرو درس شروع کرو قرآن دیا 2 آیتاں دا ترجمہ پڑھیا کرنا جے اسی بڑے دنیا دے نال جڑ گئے ہیں قرآن تو دور ہاں کم از کم فجر نال 2 آیتاں دا ترجمہ ہی سنا چھڑیا کرو دیکھو رب دے قرآن دی میں پہلی ایک آیت لکھی اور دعا بھی ہے یہ تو انہوں میں تحفہ دینا ہے انشاءاللہ لکھیا ہے ایمان والے انہوں چاہیدہ روزانہ دعا کریا کرن ہر دعا اندر دعا کریا کرن ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما جتے مومن بندہ دوجیاں دعاواں کردہ ہے جتے تو رب کولو بڑا کچھ منگنا ہے او دے رب کولو دعا بھی کرے کر اللہ میری بیوی نو میری اولاد نو میری اکھاں دی ٹھنڈک بنا دے میری اولاد نو تے مینوں وی نیکاں دا امام بنا دے پرہیزگاراں دا امام بنا دے او میاں بڑیاں دعاواں منگنے مگر اولاد دا نام لے کے کدے دعا نہیں کر دے ساڑھے بلا کی رواج ہے اور ماں پیاں دیاں دعاواں ہی ہوں دیاں نہیں اے کنے کیا ہے اے میریاں تیریاں گلہ نے دعا ہوئے جڑی تو ہاتھ چوک کے کریں دعا ہوئے جڑی تو نہ لے کے کریں دعا ہوئے جڑی سجدے پہ کے کریں دعا ہوئے تہجد پڑھ کے کریں دعائے وضو کر کے کریں نفل پڑھ کے کریں صدقہ کر کے کریں قرآن پڑھ کے کریں یار ناراض نہ ہو میں نہیں پوچھنا بطور سوال سبق میں عرض کرنا کیڑا بندہ جڑا ہر دعا وچ کہندا ہے پتر دا نام لے کے بیٹی دا نام لے کے اللہ میری بیٹی تے میرے بیٹے فلاں نام ہوندا اللہ انہوں نمازی بنا دے اللہ انہوں نیک بنا دے تہجد گزار بنا دے انہوں داڑھی والا بنا دے انہوں ذکر والا بنا دے کدے دعا نہیں کیتی بڑے بڑے حاجیاں نمازیاں میں کئی بزرگاں نو پھرولے ہے کہ اللہ نو حاضر ناظر جان کے اللہ نو گواہ بنا کے دسو کدی نہ لے کے رب نو کہا کہ اللہ میرے عبدالرحمن نو نمازی بنا رزق لی رو پینا ہے بیماری لی رو پینا ہے اپنے دکھا لی رو پینا ہے تی دے رشتے لی رو پینا ہے کدی تی دے پردے تے نماز لی بھی رنا ہے کدی بیٹھا ہے بھی اللہ میرا بیٹا نماز نہیں پڑھتا اللہ جے مینوں نمازی بنا سکنا دے میرے پوت نو کیوں نہیں بنانا ہے اور ماں مسلح تے روے دے باپ دی حدیث میرے پیغمبر دیئے اللہ باپ دی دعا رد نہیں کردا میں پوچھنا جے تیرے پتر بے نمازی نہیں تے تو پھر دعا کتھے گئی میرے نبی دی حدیث کتھے گئی
ہر دعا اندر آ دعا فرض کر، تقریر تو بعد لے جائی میرے کو، میں تیرے لیے محنت کر کے تحفہ لے آیا، اے دعا زبانی یاد کرنی، جنی دیر نہیں ہوندی ورقہ اگے رکھ کے دعا کرنی ہے، اور اے فرض کر لو ہر او صاحب اولاد چاہے جوان چاہے بزرگ اپنی اولاد لی پہلا کام کرنا۔ میں تنو اللہ ذوالجلال دے قرآن میں جو ایک نبی دی دعا وکھاواں یار، سورہ ابراہیم پڑھیے جی ماشاءاللہ، سن لو 13واں پارہ ہے اللہ پاک دا قرآن۔ میں نا انشاءاللہ 12 بجے گل مکا دیاں گا، 15 منٹ تسی توجہ کرنی میرے بلے، میں چاہتا ہے تاں ترجمہ کر دینا، اور میں انشاءاللہ ترجمہ اینڈ کرنا بھی سمجھ آئے گی ایک گل، اللہ دی توفیق نہ سمجھ آ رہی نا الحمدللہ۔ اللہ تنو جزائے خیر دے، انی دیر بیٹھنا یہ بڑی سعادت ہے، اللہ ایک ایک منٹ قبول فرما لے، اللہ سنیا سانو ریاکاری تو بچا لے، اور ساڑیاں آج دیاں دعاواں اور حاضریاں اپنی بارگاہ چ قبول فرما کے ساڑی ہدایت دا ذریعہ بنا دے۔ سن لو بھائیو، اللہ دے پیغمبر حضرت ابراہیم خلیل اللہ تے سورت دا نام بھی سورہ ابراہیم ہے، 13واں پارہ ہے۔ اللہ پاک نے پچھلی عمران دے اندر اللہ پاک نے اپنے خلیل نو جدو بیٹا دیتا ہے منگیا سی نا حبلی من الصالحین، تے پھر اللہ پاک نے حکم دیتا ہے میرا خلیل چک اپنے پتر نو تے فلسطین سان ہن چکوئے تو تے لے جو جتے بیت اللہ ہے، ادوے تے آبادیاں کوئی نہیں، ادوے تے رونقاں کوئی نہیں، بیت اللہ دیاں دیواراں بھی کمزور ہو گئیاں سان، ٹہ چکیاں سان۔ ادھر ویکھے اج ایک میں ہور نکتہ دیاں، بیت اللہ شریف نو 10 دفعہ تعمیر کیتا گیا ہے، کنی وار جی یار ایک دسو، ہاں کنی وار جی 10 وار۔ سب تو پہلے اللہ پاک نے جدو زمین بنائی ہے تے سب تو پہلے انہو علی بیت، اللہ ذوالجلال نے زمین تے سب تو پہلے بنایا ہے تے اپنا پاک نے فرشتیاں کو بنوایا ہے، پھر حضرت آدم علیہ السلام، پھر حضرت شیس علیہ السلام، پھر حضرت ابراہیم علیہ السلام، پھر قبیلہ بنو جرہم والیاں نے حضرت اسماعیل دے پیکھیاں ان سوریاں نے، حضرت اسماعیل دے سوریاں نے، پھر قصی بن قلاب نے، پھر چلدیاں ابو جہل اینڈ کمپنی نے، مکے دے کافراں نے، پھر چلدیاں حضرت عبداللہ بن عباس دے دور اندر بیت اللہ تعمیر ہویا، آخری واراں حجاج بن یوسف نے بھی بیت اللہ نو تعمیر کروایا دے، اور آج تیکر اللہ آل سعود دی حفاظت کرے، اللہ آل سعود گلین وچے خوشبو آن گیا، سبحان اللہ سبحان اللہ۔ اے آل سعود ہے جنہ اپنے تن من دھن بیت اللہ تے قربان کر چھڑیا ہے، اے کمیاں ہر انسان میں چندیاں نے، مگر توحید قائم سعودی اندر تے آل سعود دی وجہ تجھے تیرا عقیدہ اتھے پھیل دے آل سعود دی وجہ تو ہیں، تائیں ہر بدتی تے مشرک بندہ آل سعود تے کھل کے بکواس کر دے، کمیاں کندے چ نہیں، کیوں جی ساڑھے جو کوئی نہیں، پاکستان دے اہل حدیث معصوم پھر دے ہر اچ کمیاں نے، اللہ انہاں دی مدد کرے، محبت نہ آمین آکھو۔ بیت اللہ شریف سب تو پہلے تعمیر کیتا گیا اللہ دی زمین تے، اِنَّا اَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ، رب دے خلیل نو رب نے بیٹا دیتا، فرمایا چک لو میرے خلیل لے جو بیت اللہ دے قریب، حضرت لے آئے لیں تے جدو چھاڑ کے جان لگے، واقعہ تسی سنے ہیں، میں قرآن دی جڑی ایت پڑھنی اتھے گل لے آواں، ٹائم بڑا تھوڑا ہے، کل نتیجے تے لے آئیے تے رب دے خلیل اپنے پتر نو تے بیوی نو جنگل چھڑ کے پہ جان دینے، بڑے اوکھے کم نے، او تیرا پتر 10 منٹ سکولوں لیٹ آئے، سکون نہیں آندہ،
چین نہیں آندا تیرا پتر گلی وچ کھیڈن جائے ماں وی تے باپ وی جھٹ جھٹ پتہ کر دینے منٹ منٹ بعد نظراں رکھ دینے تے رب دا خلیل اپنے دودھ پیندے بچے نو تے پچھلے پارے دی اولاد نو بابے او گل سمجھیا جے پچھلے پارے دی اولاد نو اللہ دے حکم نال چھڑ کے پہ جاندے نے ایک پتھر دے اولے بہ گئے تے اکھاں ڈلی جاندیاں نے پتراں دیاں جدائیاں کیڑیاں سوکھیاں نے جڑے بزرگ اپنے پتراں نو ایئرپورٹ تو چڑھا کے آندے نے پوچھو راتی آ کے سوندے نہیں جے پوچھو انہوں گڈیاں وچ کیویں چپ کر کے حبیب آباد تکر تیرے اکاڑے تکر کیویں چپ آندے نے تے رب دے خلیل دا تے دودھ پیندا پتر جوان بیوی تے آبادیاں بھی کوئی نہیں اوتھے بازار بھی کوئی نہیں رونقاں بھی کوئی نہیں تے رب دا کنڈا کھڑکا دیتا ہے دعا کر دیتی ہے آندنے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اللہ عرشاں والے تیرے حکم دے نال اس وادی غیر ذی زرع اندر جتھے فصلاں آبادیاں رونقاں کوئی نہیں تیرے حکم نال میں چھڈی جاندا ہی عرشاں والے تیرے گھر دا میں گوانڈی بنائی جاندا ہی تیرے حکم نو میں منی جانا ہونے کر دی میری بھی من لے جے میں تیرا حکم منے کر دی میری بھی من لے ایک اپیل میری بھی من لے رب دے نبی دی دعا تے غور کری تے تو تے میں اپنے کردار تے غور کریے اندنے ربنا لیقیموا الصلاة عرشاں والے اے میرا باویں دودھ پیندا پتر ہے آخر نے جوان ہونا ہی ہونا ہے تیرے گھر دا گوانڈی میں بنائی جانا انہوں نمازی تو بنا دے اللہ تیرے گھر دے قریب میں چھڈی جانا او کدے اپنے بچے نو لے آ کے کاری شفیق صاحب کول بٹھایا کر تے بٹھا کے فجر پڑھ کے تے کدے نکرے بہ کے تم یہ دعا مانگ لیا کر اللہ میرا کم سی اٹھا کے لے آنا اللہ میرا کم سی منہ ہاتھ دھو کے لے آنا اللہ میرا کم سی کہ میں نو تیار کر دیتا ہے ماں گھر مصلا ڈاوے کم جڑے اسی کدے نہیں کیتے سن لو تیان لڑ ماں گھر دعا کرے بزرگ تے ہی بہ جائے اللہ تیرے گھر وچ پتر نو چھڈ دیتا ہے اینو قرآن بھی پڑھا دے اللہ اینو نماز بھی یاد کرن دی توفیق دے دے اینو انگلی پڑھ کے لے آنا میرا کم سی ان نمازی تو بنا دے کریں گے انشاءاللہ جی کرنا ہے ورنہ گل بڑی اوکھی جے نہ کیتا میرے بزرگوں نمازاں اپنیاں داتے جے جوانوں جے کم نہ کیتا تے اپنیاں نیکیاں داتے جے میرے حافظ قاری عالم بھائی اپنا علم تے تقریراں تے سارا کچھ داتے جے اولاد لیے کم نہ کیتا تھا اولاد دی آخرت دی سوچ اولاد دی نماز دی سوچ جے تو پتر نو نمازی نہ بنایا اینو قرآن نہ پڑھایا اینو دعاواں نہ یاد کروائیاں نتیجہ کی نکلنا ہے استاد العلماء شیخ الحدیث حضرت الاستاد استاد جی شیخ عبد المنان راسخ حافظہ اللہ فرمان لے کہ گجراں والے میرا ایک بزرگوں گل سنیا جے گجراں والے میرا ایک بزرگ بیلی فوت ہو گیا کچھ وقت گزریا میں ان دی تعزیت لی گیا
کہ باہر گیا سا کچھ دیر ہو گئی تے میں گیا وہاں تے میں اندے بیٹیاں دے کول تعزیت کی تھی گل بڑی درد دل والی کرن لگیا جے سنیا جے میں سمجھنا میری تقریر دا خلاصہ چاچا جی اس گل اندر حضرت جی فرماندے نے کہ میرے دل وچ خیال آیا کہ میرا او بیلی جو ہے کیوں نہ ہوئے کہ تعزیت تے کر لئی ہوندی قبر تے جا کے دعا کرے آواں کدے تو ہی بیلیاں دیاں قبراں تے ٹر جایا کر تاکہ تینوں موت بھی یاد رہے تے پرا لئی دعا بھی کر آیا کر آج کسے لی تو کرے گا کل کو تیرے لئی بھی کرے گا آج کسے دی قبر تے تو جائیں گا کلوں کو تیری ٹیری تے بھی پھرے مارے گا حضرت استاد جی فرماندے نے میں کیا میں اتھے جاواں تے پتر ہوندے نو میں پوچھیا تیرے بابے دی قبر کتے وے ہوندا منہ لمک گیا ہے اکھاں نیویاں ہو گئیاں میں کہا پتر کی گل ہے آندا مولانا مینوں کوئی پتہ نہیں میرے بابے دی قبر کتے وے اینا لی سارا کچھ کرنا ہے قرآن علیہ آ فکر کر دوجے نو پوچھے آندا جی مینوں کوئی پتہ نہیں تیجے نو پوچھے تیرے بابے دی قبر کتے ہوئی آندا مولانا مینوں کوئی پتہ نہیں جے دین نہیں پڑھائیں گا ڈگریاں جنیاں مرضی دعا میں انکار نہیں کردا کالج وچ پڑھا کوئی حرج نہیں یونیورسٹی اندر ٹور کوئی حرج نہیں افسر بنا کوئی حرج نہیں ڈاکٹر بنا کوئی حرج نہیں وکیل بنا جج بنا انہوں جتنا مرضی مالدار تے عہدیدار بنا کوئی حرج نہیں کوئی گناہ نہیں نیکی پر انہوں نمازی بھی بنا انہوں نیکیاں والے بھی ٹور انہوں قرآن بھی پڑھا انہوں ذکر والے بھی ٹور ان دی سکولے نہ جاوے تے تو گلے پہ جانا ہے سوٹا چک لینا ہے چنڈا مارنا ہے گسے ہونا ہے جے مسیتے نہیں آندا حضرت قاری شفیق صاحب کو نہیں آندا تے کیوں نہیں گسے ہونا ہے جے نماز یاد نہیں کردا تے کیوں نہیں ناراض ہونا ہے فجر ویلے کیوں کہنا ہے بچہ ہے سون دیو اے نہیں گلاں چنگیاں جے ناراض نہ ہوئے تے میں گھور سخت جملہ آکھن لگیا حقیقت دے اندر جے پتر نو دین والے نہیں پیا ٹورنا ہے اے تیری محبت نہیں اصل دے اندر اے تیری اولاد نال دشمنی ہے میں معذرت چاہنا کہ گل میری کوڑی ہے پر اللہ ذوالجلال دی قسم سچی ہے مولویاں دے پتر بے نماز حاجی صاحب دا پتر تہجد گزار تے بانگے تے مسجد دے صدر تے متولی تے خزانچی تے دین والیاں دی اولاد دے مسیتے نہیں آندی میں پوچھنا چاہنا انہاں اولاد دی تربیت کی تھی تیری تربیت دے 10 کر گیا 12 کر گیا 14 کر گیا 16 کر گیا تیری تربیت تے صرف نماز نہیں یاد کر سکیا تے جنازے دیاں دعاواں نہیں یاد کر سکیا تو اندھا نصاب چیک کرنا ہے اندھی ڈیٹ شیٹا چیک کرنا ہے تو اندھے کلو کدی بے کے اذکار بھی یار پوچھ کدی انہوں تو کدے جنازے دیاں دعاواں پوچھ کدے نماز دا ترجمہ پوچھ تیرا پتر 10 پڑھ کے بھی انہوں سورہ فاتحہ دا ترجمہ نہ ہوئے حالے بھی تو حاجی نمازی تے مولوی حالے بھی تو اہل حدیث تے اہل سنت تے تیرے ایمان کوئی فرق نہیں پیا آخری آیت سن لو آخری گل سن لو چونکہ ٹائم ہی اس طرح دا سی میرا ذہن بھی بنیا سی بھی ان گل سنائی دئیے ایک نبی ہے میرے نمازی بزرگوں میرے حاجی بزرگوں میرے اہل حدیث بھائیوں میرے حافظ تے قاری تے مولوی بھائیوں رب دے نبی دی گل سن لو میرے سنی بھائیوں رب دے نبی دی گل سن لو فکر ہے اولاد دا کنج دا حضرت یعقوب علیہ السلام جدو دنیا تو جان لگے تے پتر سارے جوان نہیں بلکہ پتر بھی بابے بن گئے پتر بھی داڑیاں چٹیاں والے بن گئے پتر بھی پوتریاں دوتریاں والے بن گئے تے نہیں آکھیا کہ ہونے سیانے ہو گئے نا جی ہون پتر آپ دے منہ ہو گئے نا جی ہاں جی جڑے اسی آنے نا پتر بے بس ہو گئے نے دین والے ٹورے نہیں انہوں نے استاد تے باپ دا ادب سکھایا ہوندا
انہاں نو سورہ لقمان اندر حضرت لقمان دی آیتاں دا ترجمہ پڑھایا ہوندا تیرا پتر کدے تیرا گریبان نہ پکڑدا ماں نو گال اخباراں پڑھیاں پئیاں نے ماں نو پتر نے قتل کر دیتا باپ نو پتر نے قتل کر دیتا باپ گلیاں چ رلدا ہے بازاراں چ رلدا پیا دھکے کھاندا پیا پتر سارے کچھ مال دولت لے کے بیٹھے نے تے جے تو اینو ادب پڑھایا ہوندا اینو دین پڑھایا ہوندا اندے دل وچ رب دا خوف ہوندا کدے تیرے اگے اچھی نہ بولدا رڑ جاندی ہر شے مگر تیرے تینوں کدے کنڈ نہ کردا اج جڑے اسی ماپے رونے ہاں نا اے ساڈے جرم نے مان لئیے کہ اپنیاں غلطیاں نے پر میں عرض کرنا کہ آج بھی اصلاح ہو سکتی ہے جے تو رونا ہے تے آج تو اولاد دے حق اولاد دی نیکی لئے بھی رونا شروع کر دے اولاد لئے بھی دعاواں کرنی ہے شروع کر دے آؤ قرآن پاک دی ہے سنو فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی حضرت نے بلا لیا یوسف پتر ادھر آنا کنانا ادھر آ فلانے آ ادھر آ 10 پتر نے اللہ دے پاک نبی نے اپنے پترانوں انہاں 10 11 پترانوں بٹھا لے آئے تے ادھر دنیا تو جان دا ویلا ہو گیا ہے اور ساڑھے کی ہے آ ادھر دے دیں آ ادھر رشتہ لے لیں ادھر ساری زندگی گنڈ مار دیں تیرے پیو نے انہوں سلام نہیں لیا تو بھی انہوں چوترے نہیں چڑھن دینا فلانے نو میری منجی نو ہاتھ نہ لان دیں فلانے نو میں ادھر انج کر دیتا ہے اور مرن لگے ہیں تو گنڈا ماردہ پہ تیری اپنی بھی واجی دیئے تو کی کڑے کھاتے نو پہ گئے ایک دعا کریا کرو میری گال سنے آنے بزرگوں میں ہاتھ بان کے کرن لگے آجے ناراض نہ ہو جاجے ایک دعا کریا کرو رو رو کہ اللہ پچھلے پارے ساڑھا دماغ خراب نہ اللہ میں ہوش چرواں ایمان چرواں اللہ میرے دماغ تے تاڑے نہ لائی میرے نبی دی ایک دعا ہے جن دے چلفاظ نے وَسُوءِ الْكِبَارِ اللہ بڑھاپے دی رسوائی تے ذلت تو میں پناہ منگنا پچھلا پارا ہے رب دے نبی دا دنیا تو جا رہے ہیں تے آندھنے اذ قال لبنی ما تعبدون من بعدی اے نہیں فرمایا کہ تواڈا کی بنے گا تواڈے کاروبار تواڈے معاملات فرمایا اذ قال لبنی ما تعبدون من بعدی او میرے پترو تواڈے بابے دے دنیا تے جان دے ویلے آ گئے نے پر یعقوب نبی نو فکر تے ٹینشن لگی ہے مینو ایک گل تے دسو جی ابو جی کی گل ہے اے میرے پترو میں تے دنیا تو ٹر جانا ہے تے میرے جان تو بعد دسو یہ باتاں کندیاں کرو گے سجدے کرو گے کہ نہیں کرو گے تے کنوں کرو گے اور کدے پوچھیا کر پترا نمازہ کیوں نہیں پڑھنا ہے پترا تیرے عقیدے دی اندر خرابی تے نہیں جے تیرا پتر رتا تاگا پاندہ ہے کدے پوچھیا کر پترا پاتے اہل حدیث کیوں پایا ہی تیرے پیو نے تے ساری زندگی شرک نہیں کیتا تے تو کیوں کرنا ہے تیرے پیو نے تے کدے آنکھ نہیں چکی ہو پتر میں نوڑا میں نہ دعائیں تیرے پتر نے کدے تیرے باپ نے کدے حرام نہیں کھا دے پترا تو ہی نہ کھائیں اور پترانو ایس دے رہے جو کڈو یار کوٹھی مکان دکان کوٹھی مکان دکان کاروبار کوٹھی مکان دکان کاروبار میں گل کرنا ہوں نا چاچا جی میں آنا ہوں نا اور کدے نہ اولاداں کل جننے بہ کے دنیا دے رونے روندے جے کدے نہ اولاداں کل بہ کے نیکیاں دے بھی رونے رویا کرو اور کدے بہ کے جدو تیاں پتر کول بیٹھے ہونتے 4 سر جڑ جاؤ پتریر ملیر مسیر یا پرا جڑ جاؤ دنیا ہی دنیا کر دے رہن دے ہو کدی بہ کے سوچیا کرو کہ اپنیاں اولاداں اہل حدیث ہیں کہ نہیں اپنیاں اولاداں وچ کدے حرام تے نہیں آ گیا اپنیاں اولاداں ذکر کر دیاں نے کہ نہیں اپنیاں اولاداں نمازاں پڑھ دیاں نے کہ نہیں اولاداں نے جوانا ہوندہ پتر او کر گیا کدی یہ بھی کر بھی ہوندہ پتر نمازی ہے میرا بے نماز ہے
ਆਉਂਦਾ ਨੇ ਕਿ ਮੇਰਾ ਬਾਦੇ ਤੂੰ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਦਾ ਮਾਲਕ ਬਣਾ ਦੇ ਤੇ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਦੁਨੀਆਦਾਰੀ ਵਿੱਚ ਇਹਦਾ ਸਿਰ ਇੰਨਾ ਉੱਚਾ ਕਰ ਦੇ। ਤੇ ਇੱਕ ਪਾਸੇ ਇੱਕ ਗਰੀਬ ਬਾਪ ਹੈ, ਉਹਦਾ ਪੁੱਤਰ ਦਾੜੀ ਵੀ ਰੱਖ ਲਈ, ਉਹਦਾ ਪੁੱਤਰ ਨਮਾਜ਼ੀ ਤੇ ਨੇਕ ਤੇ ਹਯਾ ਵਿੱਚ, ਉਹਦੇ ਘਰ ਭਾਵੇਂ ਇੱਕ ਡੰਗ ਦੀ ਵੀ ਨਹੀਂ ਪੱਕਦੀ। ਮੈਂ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਚੁੱਕ ਕੇ ਕਹਿਣਾ ਉਹ ਤੇਰੇ ਏਡੀ ਉੱਚੀ ਪੱਗ ਵਾਲੇ ਪੁੱਤਰ ਨਾਲੋਂ ਚੰਗਾ ਰਹਿ ਗਿਆ ਈ। ਉਹ ਚੰਗਾ ਰਹਿ ਗਿਆ ਈ ਜਿੰਨੇ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਬਣਾ ਲਿਆ ਹੈ। ਉਹ ਮਰ ਤੂੰ ਵੀ ਜਾਣਾ, ਮਰ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਵੀ ਜਾਣਾ, ਤੇ ਮਰ ਉਹਨੇ ਵੀ ਜਾਣਾ, ਮਰ ਉਹਦੇ ਪੁੱਤਰ ਵੀ ਜਾਣਾ। ਮਗਰ ਉਹ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਹਰ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਕਹਿੰਦਾ ਰੱਬੇ ਜਾਲਨੀ ਮੁਕੀਮ ਸਲਾਤੀ। ਅੱਗੇ ਪੜੋ ਜੀ, ਰੱਬਾ ਨਗ पढ़ो पढ़ो तुहाडे कोल पढ़ाना है। रब्बा नग ये हुण केड़ा पुत्र पढ़ेगा, केड़ा पुत्र जड़ा पंजे पढ़दा है, जड़ा पंजे पढ़दा है तेनू 5 टाइम दुआवां पिया देंदा ही। तू कबर विच पिया ते तेरा पुत्र मसीते विच कहंदा पई अल्लाह मेरे बाप नू माफ कर दे, नमाज विच कहंदा पई अल्लाह मेरे बाप नू माफ कर दे। दीन दी बरकत है। मेरा बाप जदों ना फौत हो ना, मैं हर नमाज नाल 33 दफा रब्बे रहमुमा कमा रब्बयानी सगीरा पढ़ना। ये दीन दी बरकत। तू कबरे दे पिया, तेरा पुत्र हराम कमांदा है, 2 नंबरियां करदा है, ना नमाज पढ़दा ना कीदा सही है। तू किया ना तेरी कबर जन्नत दा बाग बनेगी। तू कोशिश करके जे मरे ते मुड़ अलग मामला है। तू मेहनत की, दुआ की, कोशिश की, बेदीन बन गया रब दा मामला। ते जे तू दुआ भी नहीं की, मेहनत भी नहीं की, कोशिश भी नहीं की, ते फिर तू अपनी कबर दा सुकून औखा ही भालेगा। नाराज ना होई। अल्लाह कोलो दुआ है अल्लाह इन्हां बातां ते अमल दी तौफीक दे। हजरत कारी शफीक साहब माशाअल्लाह, नाम भी शफीक, उंज भी बड़े शफीक ने। उन्होंने इशा दी नमाज तो बाद नाजरा और तर्जमा बड़े बुजुर्गों और जवानों वास्ते क्लास का एहतमाम किया है भी बह के ना कोई 15-20 मिनट आ कुरान पाक दे अल्फाज ठीक कर लीए ते तर्जमा पढ़ लीए। मैं एक छोटी जी गल करांगा। कारी साहब जो तुम तर्जमा पढ़ाना है ना, जरूरी नहीं भी सुनो, मुमकिन है कि मेरे बुजुर्गों ना जबान ते आए ना याद हो, सुनना नहीं, तुसी सिर्फ पढ़ाना है। ते बाबा जी याद होवे या ना होवे ना, मेरी गल सुन लो, तुसी बह जाया करना है। कोई गल पल्ले या पवे या ना पवे, तुहाडे बहन दी वजह तो अल्लाह तुहानू तालबे इल्मां च लिख देणगे ते तुहाडे हक च पानी दियां मछलियां भी दुआवां करनगी। बावांगे जी इंशाअल्लाह। और मेरे जवान भाइयों 15-20 मिनट कारी साहब नू इशा तो बाद टाइम देंगे इंशाअल्लाह, इंशाअल्लाह जरूर देंगे। ले मैं दुआ करनी है तो तुझे टाइम देना। अल्लाह इन्हां दे कारोबार च बरकत फरमा दे, अल्लाह इन्हां दी जिंदगी सुकून वाली बना दे, अल्लाह कुरान साडे सीने दी बहार बना दे। खवातीन वास्ते की टाइम है? इशा तो पहले मेरिया मावां भैणां बेटियां लई भी इन्हां दी आहलिया मुहतरमा इंशाअल्लाह वो कुरान पढ़ाणगियां घर अंदर। इस तालीम नू तरबियत नू आम करो, अपने उस्ताद दा अपने इमाम दा अदब एहतराम करो। मैनू जिमन ने गल याद आई तो फिर आपां दुआ मंगीए। साडे मौलवियां चो जड़ियां साडियां नस्लां मौलवी नहीं ना बन रहीआं, ਉਹ ਸਾਡੀ जमात ते गुनाह पे आंदा है कि असी अपने इमाम ते उस्ताद दा अदब नहीं करते। जो साडियां औलादां साडे हाल वेंदियां ने, ਉਹ आंदे ने बाबा नमाज रोजा करांगे ते असी ए जे काम तो एवें चंगे आ। इहदा मतलब है भी साडा मसीते उच्ची बोलन नाल मुमकिन है कि खानदान दीन तो रुक जाए। नहीं करदी यार, तेरी नमाज तेनू फकीर ही नहीं बनाया। तू अल्लाह दा फकीर हो के ते आकड़ना है ते गुस्से करना है, नहीं करना इंशाअल्लाह। आलिम दी इज्जत करनी, इमाम दी इज्जत करनी, नमाजी दा बुजुर्ग दा एहतराम करना है। आखिर दावना अल्लाह। लो जी ए जिहड़ी दुआ मैं कुरान पाक दी दसी है ना, ये उत्ते लिख दी है। ये मेरी हर मां भैन हर नमाजी नफल नमाज अत्तहियात च भी पढ़ो
ते हर दुआ विच दुआ जरूर मंगनी, रब्बना हबलना, ऐ मेरे रब बना दे, मिन अज़वाजिना व ज़ुर्रियातिना, मेरी बीवी ते मेरी औलाद नूं मेरी अखां दी ठंडक, अल्लाह सानू सार वजालना, मेरी औलाद नूं मैनू भी लिल मुत्तकीना इमामा, परहेजगारां दा इमाम बना दे, परहेजगारां तो भी अगे टोर दे। सुनिया ये दुआ हर नमाजी याद करनी है इंशाअल्लाह। आखो यार मुहब्बत, हर बंदे याद करनी है। ते ऐ मैं लिखिया है बच्चियां वास्ते एक दम। भाई अमर साहब किहड़े ने जिन्होंने अल्लाह पाक ने बेटा, अच्छा माशाअल्लाह, अल्लाह तुहानू दाढ़ी दी भी तौफीक अता फरमा दे। जादू फितने पुत्र बाहर निकलता है, नज़र लगती है, आपने फरमाया नज़र बरहक के, इंज बरहक के भी नज़र जिन्हों लग जाए वो बंदा कब्र जा सकता है, उठ नूं लग जाए वो हांडी जा सकता है। मौके ते भी इंज लग जाती, बच्चा चंगा भला हसदा खेड़दा बाहर गया तो बाहरों आया सट लग गई, बाहरों आया रोंदा आया, बाहरों आया ठुडे लग गए, हुंदा है कि नहीं जी। लो मेरी भैनों तुसी भी सुन लो, तुहाडे तिकर भी ये पहुंचेगा, ते मेरे भाईओ तुसी भी सुन लो। ऐ मैं चीज़ां लिखियां ने, सूरह फातिहा शरीफ, आयतुल कुर्सी शरीफ, सूरह बकरा दा आखिरी रुकू, सूरह हशर दियां आखिरी आयतां, आखिरी तिन्ने कुल एक वारी तो लैके भावें 100 वारी तिकर लै जाओ। ये उत्ते लिख भी दिते ने भी वर्का कोल रखो, इंज पढ़ो एक वारी एक दम हो गया, दूजी वारी पढ़ो दूजा दम, 3 वारी पढ़ोगे 3 दम, 7 वारी पढ़ोगे 7 दम, कम अज कम 3 या 7 वारी सुबह शाम। जे पुत्रां नाल धीआं नाल प्यार जे, इन्हां नूं शैतान दे दाह तो बचाना जे, इन्हां नूं शैतान दे दाह तो जे औलाद नूं बचाना जे। लो जी आ दम आप करना है, मां ने भी करना है ते प्यो ने भी करना है, जेड़े जेड़े कुरान पढ़े ने। और सुनो आ वेखे जे, इधर वेखे जे, भी गल सुन लो फिर देने बाबा जी, मैं देना बाबा जी, इधर वेखो ये मिलेगा, ये मैं 100 लैके आया। आ एक दुआ लिखी है, उईज़ु कमा भी कलिमातिल्लाह ताम्माति मिन कुल्ली शैतानि व हाम्मति व मिन कुल्ली ऐनिल लाम्मा। या अल्लाह मैं तेरे हवाले करना और इस बात तो पनाह मंगना शैतान तो, उनके शर तो, जहरीले जानवर तो और बुरी नज़र तो। मेरे पुत्र नूं ना कोई जहरीली शाय वड्डे, ना बुरी नज़र लगे, ना शैतान दा दा लगे, ना जादू टोना होवे। ये वो दुआ है जिहड़ी हज़रत इब्राहीम अलैहिस्सलाम अपने पुत्रा नूं, हज़रत इसहाक अलैहिस्सलाम ते हज़रत इस्माइल अलैहिस्सलाम उन्हां नूं दम करदे सन। फिर यही दुआ जिब्राइल नबी पाक कोले आया ते नबी पाक हसनैन करीमैन नूं दम करदे सन। ते यही दुआ इंशाअल्लाह सारे उम्मतियां ने अपनियां धीआं पुत्रां नूं दम करना है। आखिर ते भी लिख दी, पहले फातिहा शरीफ पढ़ो, आयतुल कुर्सी पढ़ो, सूरह बकरा दा आखिरी रुकू, सूरह हशर दी आखिरी आयतां, आखिरी तिन्ने कुल, ते नाल आखिर ते लिखिए ये भी को 7 बारी पढ़ के आप दम कर, आप दम कर, कोई लोड़ नहीं तवीतू लैन दी, इधर उधर जान दी। ये इंशाअल्लाह एक कारी साहब कोल है, कारी साहब अपने जमात दियां साड़ियां मावां भैणां बेटियां नूं भी पहुंचाओ। मेरी बेटी जड़ी पढ़ी है, मेरी जड़ी मां पढ़ी है, रोजाना इस सफ़े नूं सामने रख के अपनी औलाद नूं दम करया करो। अल्लाह तुहाडी औलाद नूं नज़रे बद तो बचा लैणगे, अल्लाह तुहाडी औलाद नूं शैतान दे शर तो बचा लैणगे, जहरीले जानवरां तो बचा लैणगे, जादू टोने तो बचा लैणगे। ये इंशाअल्लाह तोहफा है और ये इंशाअल्लाह दम करना है जी। जिन्हां नूं कुरान हुंदा है वेख के पढ़ना, मैं तां लिखवा लिया उत्ते लिख दित्तियां ने भी वर्का सामने रखो, इंज उत्तों वेख के ते पढ़ छड्डो। कम अज कम यार 7 वारी औलाद लई मुहब्बत करो अपनी औलाद नाल। अल्लाह